بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. دوستو آج دی پنجابی نظم دا عنوان ہے میاں بیوی دی لڑائی. جی ہسن نوں دل کرے تے نظم ضرور سن لیا جی. اکثر گھراں وچ میاں بیوی دی لڑائی ہو جاندی ہے, جدائی برداشت نہیں ہوندی, چھیتی صلح صفائی ہو جاندی ہے. ایک میاں بیوی دی ہر روز لڑائی ہو جاندی سی. میاں بیوی ایک دوجے نہ ککڑا وانگو لڑدے سی. ایک دن سردیاں دی رت وچ بیوی لڑدیاں لڑدیاں چپ ہو گئی. خاوند بڑا خوش ہویا کہ بیوی ڈر گئی ہے یا اینوں عقل آ گئی. خامد خور رو پاؤدیا ہوا بولیا, لگتا ہے طبیعت ٹکانے آ گئی. بیوی نے اگو پھر خاموشی اختیار کی. بیوی نے اگو پھر چپ دا روزہ رکھیا. بیوی نے اگوں پھر چپ دا روزہ رکھیا. خامد نے ہور مچھاں وٹ دے کے رکھیا. بیوی نے خاموشی اختیار کی سی تو خامد سمجھے بھی میں واقعی یہ ڈر گئی. انہیں جان بوجھ کے خاموشی اختیار کی سی. بیوی نے اگوں پھر چپ دا روزہ رکھیا. خامد نے ہور مچھا نو وٹ دے کے رکھیا. خامد دی مچھ دے وٹ نو ویخ کے بیوی نو کہر دا غصہ چڑھیا. گسے وچ بولی لڑائی تو میں نہیں ڈرتی, تیرے تو میں نہیں ڈرتی. لڑائی تو میں نہیں ڈرتی, تیرے تو میں نہیں ڈرتی. خامد نے پھر غصے وچ پوچھیا, کیڑے تو ڈرتی ہے, کیڑے تو ڈرتی ہے. بیوی نے جواب بڑا ستھرا دیتا. پھر بیوی پھر بولی صلح تو بعد ہون والی جنگ تے سردی وچ نہاؤن تو ڈردی. بیوی پھر بولی صلح تو بعد ہون والی جنگ تے سردی وچ نہاؤن تو ڈردی. گرمیاں آ لین دے, کٹ میں تیرے وٹ دیاں گی, مچھاں تیریاں پٹ دیاں گی. گرمیاں آ لین دے, کٹ میں تیرے وٹ دیاں گی, مچھاں تیریاں پٹ دیاں گی. لطیف خامد بیچارے دا ایک گل سندیاں سا سک گیا. ہتھاں وچوں چاہ والا مگ ڈگ کے ٹوٹ گیا. تاڈا خیر خواہ چوری عبد اللطیف صاحب. اللہ حافظ.